نا جڑے گھر بہ کے نہیں ویڈیو بنے دے بابے شاہی کوئی نہیں انہاں کوڑے تے بچیاں تے متھے بابا لگا کوئی نہیں انہاں ویکھے نے اتوار نو 150 والا تویز ویچن والے بندے انہاں تے متھے بابے لگے کوئی نہیں کوڑیا ساڈے وڈے بابے تے بہت وڈے بابے ہے تو اس دور دا بابا نہیں ویکھیا بابے ایڈی جرت والے ہوندے نے ویل چیئر تے بیٹھ کے فیض آباد دی ناڑ تے پیر رکھ کے سارا پاکستان جام کر چھڑدا بابا اگو قوم دی کوئی پتہ نہیں سانو نگ ہی نہیں یہ تقریراں ساڈیاں سن دین سٹیٹس غیر دے لیندے ایک بندے دی شادی ہوئی ہوے نا شادی جس عورت نال نکاح ہے نا ہوندا وہ عورت دا موبائل ویکھ کے تو اس فوٹو ہور کسے بندے دی لائی ہوے اس عورت نو چنگی آکھاں گے کہ ماڑی آکھاں گے اچھی آکھاں گے کہ بری آکھاں گے اس عورت نالوں بھی بد کردار ہو بندہ ہے جڑا تقریراں ساڈیاں سنے سٹیٹس غیر تے لاوے کوڑیا با تو گل ہون دی سنیا کر جیڑا نانکیاں لو بھی سننی ہے جیڑا بندہ دادکیاں لو بھی سننی ہے پیمانہ اس دور امام احمد رضا بزرگ نہیں فرمائے دے کدی 2 منٹ صرف جلے میں پیسے لینا تقریر کی اللہ اپنی استعطا فرمائے اے علماء بیان کر دیں کہ صحابہ کرام مولا علی دا نعرہ مار دے ہے ذکر کر دے ہے پتہ لگ جاندہ مومن کیڑا ہے تے منافق کیڑا ہے او ساڑیاں سوچاں تو اونچے بندل اس دورے احمد رضا دے نا لے لویے نا قسم با خدا جیڑا ساڑ جائے ان دے تو وڈا لچا کوئی نہیں جیڑا ٹھار جائے ان دے تو وڈا سچا کوئی نہیں ایک کسی عام بندے دا نا نہیں احمد رضا امام احمد رضا اس عالم دین دا نا ہے جدو مولوی باہروں پیسے لے کے نا یہ چروکنا چلدا پیا ویزیاں دے چکراں تے وکنا باہر دیاں تبلیغاں تے وکنا باہر دیاں پیسیاں تے وکنا باہروں پیسے لے کے باہروں ڈالر لے کے اج بھی مارکیٹاں وچ کتاباں ہیں یہ کتاباں لکھ رہا ہے نا مولوی جدو باہروں پیسے لے کے یہ مولوی کتاباں لکھ رہا ہے او جی حضور تو ہم جیسے نظر آتے ہیں اس مشکل دور سنیاں دا بابا اپنے قلب نال عزت رسول تے پہرا دیندیا ہویا بر صغیر پاک کو ہندے بندیاں نے عقیدہ سمجھا رہا سی جن کے تلووں کا دھون حیا بے حیات ہے وہ جانے مسیح ہمارا نبی توجہ ساڑھے بابیاں 72 مرتبہ جاگیا بھی ویکھے ہے پر جنہ خواب وچ ویکھیا نا زہرے پھر مریداں دمی گھیر لیا تو پوچھیا راتی تساں حضور نو جو ویکھے ایمانداری نال ساڈے بابے انج دی کتاب لکھی کوئی نہیں بس آکھے نہیں یہ ساڈے بابے دی نہیں یہ تو کوئی ہو رہے انہاں پوچھیا دسو حضور کیویں دین ساڈے کسے بھی نہیں آکھیا ویکھ کے بھی نہیں آکھیا وہ تو ہم جیسے نظر آتے ہیں جیسے ہم ہیں ویسے وہ ہیں نا ویکھن تو بعد جے مریداں پوچھیا نا دسو حضور کیویں دین فرمایا اس صورت نو میں جان آکھاں کہ جانے جہان آکھاں 1450 سال بعد